जिन्नी मेहनत कारोबार वाल करना है ना बेटा इधर देख, जिन्नी मेहनत जॉब वाल करना है ना, जिन्नी मेहनत खब्बे सज्जे करना है ना, किते तू इन्नी मेहनत नमाज दे मामले अंदर करें तो अल्लाह तेरी जिंदगी नूरो नूर कर दे। रब बीमारी, नमाजी बंदे दी बीमारी अंदर भी नूर है, नमाजी बंदे दी गुरबत अंदर भी नूर है, नमाजी बंदे दी तन्हाई अंदर भी नूर है, नमाजी बंदे दी खलवत जलवत अंदर भी नूर है। अब बेटा जो सजदे डिगने ना इंज समझिया करके इस टाइम बिल्कुल मैं नूर के अंदर सजदा कर रहा, इन्हें मेरे लिए रोशनी पैदा करनी है तो मेरे लिए करार पैदा करना है। तो जे कदी पढ़ लई, कदी ना पढ़ी, कदी कज़ा कर लई, कदी टाइम सिर पढ़ लई, जिदन तू नमाज नाल प्यार करेगा ना जान नालों भी ज्यादा अल्लाह तबारक व तआला तेरी जिंदगी नो नूरो नूर फरमा देगा। हज़रात ज़ी वकार मैं दसना है चाहना, सूरतुल फातिहा भी नूर है, सूरतुल बकरा दी आखिरी दो आयतां भी नूर ने, सूरतुल काफ दी तिलावत भी नूर है, कुरान पाक दा एक एक हरफ भी नूर है। ते सारे हौली हौली बोलो, वुजू भी उची बोलो, नमाज भी, बल्कि नबी अलैहिस्सलाम ने फरमाया वस्सब्रो ज़ियाउन, सबर भी, सबर वर्गा नूर भी कोई नहीं। इस ईद की गल है, मैनू एक दोस्त दस रहे सन कि ईद वाले दिन ना किसी का कोई अजीज फौत हो गया, एडा बदबख्त इंसान, अच्छा बेसबरा बंदा भी बड़ा बदबख्त है, एक तो नुकसान कर लिया, दूजा अल्लाह दे गिले शिकवे करके ईमान का भी नुकसान कर लिया, आखिरत का भी नुकसान कर लिया। ते सबर एडी वड्डी रोशनी है, सेहत नहीं मिली, बंदा फिर भी कहता है कोई गल नहीं, अज सबर करांगा अल्लाह क़यामत नूं अजर अता करेगा। बीवी फौत हो गई है, वालदा फौत हो गई है, भाई फौत हो गया है, ठुड्डा लग गया, मेरा वेखियो नुकसान हो गया है, आंदा कोई गल नहीं, इस तो वड्डा भी नुकसान हो सकता सी, उहदी मेहरबानी उहने वड्डे नुकसान तो बचाया है। आ जिहड़ा दुख आया है अल्लाह मेरे गुनाह माफ़ करेगा, मैनू अजर देगा तो कल क़यामत नूं शाबाश देगा। समंदरी दे बासियों मेरा जुमला सोने दे पानी ना लिखिया जे, फरमाया जिहड़ा बंदा अजर दी उम्मीद नाल सबर करदा रहा होएगा अल्लाह क़यामत वाले दिन बगैर हिसाब तो शाबाश अता करेगा। इन्नी अल्लाह शाबाश देगा कि तू नमाज़ां भी पढ़दा रहा, रब रब भी करदा रहा, अकीदा भी तेरा एडा सोहना, उलमा ना जुड़िया रहा। उलमा भी इस उम्मत दा नूर जे, ए मदारस भी इस उम्मत दा नूर जे। जिन मदारस के अंदर तलबा हिफज करते हैं, दरसे निजामी पढ़ते हैं, अल्लाह दा दीन पढ़ते हैं, ये मदारस भी मनारुन नूर जे, नूर दे मीनारे जे। खैर जिहड़ी गल मैं दसनी चाहना, फरमाया सबर भी बहुत बड़ा नूर ते रोशनी है। ईद वाले दिन ना मैनूं शेख साहब दस रहे सन कि साडे नाल ही हस्पताल चों एक बंदा निकलिया, उहदा ना अजीज फौत हो गया, तो अस्तगफिरुल्लाह लियाज़ बिल्लाह मैयत नूं लैके हॉस्पिटल जो बाहर निकलदे हैं जां आसमान वाल वेख के पता की आंदा है, आंदा या अल्लाह अज ईद का दिन सी, तू साडे नाल चंगी नहीं कीती, वरे का दिन सी ते तू साडे नाल चंगी नहीं कीती। ते वो कहंदे ने शेख साहब साडा भी प्यारा फौत होया सी, ते मैं वेखिया वो मर्द की बजाय ओदी बीवी एडी शेरनी सी कि बीवी अपने खामद नूं सबर की तलकीन कर रही है। अल्लाह वालिओ कोई नहीं, सबर करो अल्लाह अजर अता करेगा। सबर वाली बीवी नूर, सबर वाला खामद नूर, सबर वाले वालदैन नूर। इस टाइम मुआशरे के अंदर जिन्नी बर्बादी है सिर्फ और सिर्फ यदी वजह बेबरकती है, जिन्नी भी बर्बादी है सिर्फ यदी वजह बेसबरी है। सबर दे अंधेरे ने जिंदगियां बर्बाद करके रख दित्तियां। जिन्ना मजमा है ना माशाअल्लाह ताहत दे निगाह जरा बदनामिन कवे अज कबूल दी घड़ी, अल्लाह सबर दा नूर अता कर दे। सबर दा नूर, सबर दी रोशनी सब नालों बड़ी रोशनी। हजरात ज़ीवकार आइए जिहड़ी हुण मैं अगली गल करनी चाहना, मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया ने फरमाया बश्शिरिल मशाईना फी ज़ुल्म इलल मसाजिद बिनूरिन तामी यौमल क़ियामा। हदीस समझ आई ना, तो रस्मन नहीं दिलों क्या जे सुभान अल्लाह जी हदीस समझ आई। नेरे टाइम मसीते जान वाले हो, और मगरब टाइम मसीते जान वाले हो, इशा टाइम मसीते जान वाले हो, फजरी मसीते जान वाले हो, नहीं जे परवाह कर दे तबीयत ठीक नहीं, नहीं जे परवाह कर दे नेरा बड़ा है, नहीं जे परवाह कर दे बिजली टुर गई है,
فرمایا جیڑا مغرب ویلے عشاء ویلے فجر ویلے مسیتاں دا رخ کردا رہا ہوئے گا کل قیامت والے دن او دے اللہ اگے پچھوں سارے نیرے ختم کر کے او دے اگے پیچھے ہر پاسے نور و نور فرما دے گا. بھائی جان اللہ تعالیٰ نے رانا صاحب نبی پاک نو آکھیا سونےو تسی جڑے مغرب تے عشاء تے فجر ٹائم مسیتے آوندے نے نا میں اللہ والوں میرے بندیاں نو تسی بشارت دو. او جدوں میں اس گل تے غور کرنا نا اللہ سانو بشارتاں دیندا ہے سونے نبی دے ذریعے. رب دی قسمیں اے سوچ ہی اداسیاں ختم ہو گئیاں. بشر المشائین فی الظلام الا المساجد بنور دامی یوم القیامہ. اللہ دے گھراں نو آباد رکھیا جے مدرسیاں نو آباد رکھیا جے اے فجر والا دیوا بال کے رکھیا جے عشاء والا دیوا آخری شاہ تک بال کے رکھیا جے اے مغرب والا دیوا بال کے رکھیا جے تے مسجداں دا رخ کریا جے. میں دعا کرنی ہے مرضی نہ تسی آمین کہنی ہے. اللہ اللہ زندگی دی آخری مغرب بھی آن والی ہے اللہ وہ بھی جماعت نہ پڑھن دی توفیق دیں. آج دا میرا جمعہ تھوڑا انشاءاللہ دعا زیادہ ہے محبت نہ آمین کہو پاویں آہستہ کو یا اللہ زندگی دی آخری شاہ بھی باجماعت پڑھن دی توفیق دیں. اللہ زندگی دی آخری فجر بھی باجماعت پڑھن دی توفیق دیں. ساڈے ایک شیخ محترمہ پیچھے جے فوت ہوئے نماز پڑھ کے سلام پھیر کے بیٹھے نے تے فرشتے آئے نے تے کہن لگے گھر والےو پاسے ہو جاؤ ہن لین والے آ گئے نے. فرمایا سورۃ الفاتحہ نو اللہ پاک نے نور بنایا. سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نور سورۃ الکاف نور. اور میرے ویریو وضو نور. میرے ال ویکھ کے بولو نماز. اج دا بیٹا نیرے چ کیوں ہے فحاشی دے نیرے چ کیوں ہے سوشل میڈیا دے نیرے چ کیوں ہے نماز دا ترجمہ نہیں سواندا. جس بندے دی تنہائی اندر سجدے والا نور ہوئے وہ سوشل میڈیا فیس بک تے جوانی برباد نہیں کر سکتا وہ زنا دے نیرے چ نہیں پہ سکتا. جس بندے دی نماز والا معاملہ کمزور ہے زندگی دا ہر نیک عمل کمزور ہے. میں دعا کرنا اچھی ساری آمین کہنا اللہ سانو نیریاں چا نماز والا دیوا روشن کرن دی توفیق عطا فرما. اللہ سانو صبر والا دیوا روشن کرن دی توفیق عطا فرما. تے اللہ سونے سانو بالخصوص زور اثر دے نال نال مغرب عشاء دے فجر با جماعت پورے. اچھا گل سنو شیخ صاحب میں اکثر پتا کیا نہ ہونا جدوں تسی مغرب پڑھن جانا ہے نا عشاء پڑھن جانا ہے اگلی نماز کیڑی فجر ادوں آ حدیث تہاڈیاں نظراں دے سامنے ہونی چاہیے. اے نیرے کوئی نیرے نہیں انہاں سارے نیریاں نو اللہ نے قیامت والے دن چانن اندر تبدیل کر دینا ہے. ہن دو حدیثاں ہور سن لو. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ تبارک و تعالیٰ کچھ لوگاں نو اپنے سجے بنے رحمان دے سجے بنے نور دے ممبر ہون گے. اللہ پاک انہاں نو نور دے ممبر عطا کرے گا. دو بندے جے. پہلا بندہ فرمایا ان المقسطین علی منابر من نور من یمین الرحمن. نبی پاک نے فرمایا جیڑا بندہ دنیا تے انصاف کردا رہا ہوئے گا کی کردا رہا ہوئے گا اے جڑا ذہن بن گیا نا نو دے ساڈی ہے پتر تے میرا ہے او تیرے پتر نے غلطی کیتی ہے غلط کہہ. اب میں کئی دینداراں نو ویکھیا بیٹی دا صریحاً جرم ہوندا ہے تے پتہ کی آندے نے مولوی صاحب پھر دھیاں تے نہیں نا جھوٹیاں کیتیاں جاندیاں. جھوٹی دھی نو جھوٹا کہہ جتھے تیرا دماد سچا دماد نو سچا کہہ. فرمایا جیڑا بندہ ہر معاملے اندر ڈنڈی نہیں مارتا نہیں ویندا بیٹا ہے نہیں ویندا بھائی ہے نہیں پیندا میری برادری دا ناپ تول کے انصاف کردا ہے. توجہ کریو اللہ فرماندے نے اپنے سجے بنے جگہ دواں گا تے نور دے ممبراں تے جگہ دواں. کیوں کم اوکھا ہے حاجی صاحب کم اوکھا بڑے بڑے پکھ مار جاندے نے لیکن مومن بنو اس نور دے ممبر تے اپنی نظر رکھ. جیڑا قاضی جیڑا جج جیڑا افسر جیڑا تفتیشی چند ٹکیاں تے رشوت دے تھوڑیاں جیاں پیسیاں تے ظلم کردا ہے
اللہ دی قسم ہے لوگو دنیا دے نیرے اندر بھی جے موت دے نیرے اندر بھی جے قبر دے نیرے اندر بھی جے تے قیامت دے نیرے اندر بھی جے تے جیڑا تفسیری تے جیڑا وکیل تے جیڑا جج تے جیڑا باپ تے جیڑا وڈکا وڈیرا میرٹ تے لیا کے فیصلہ کر دیا اللہ منابر من نور انہوں اللہ نور دے ممبر عطا کرے گا آمین نہ کہہ لیے اللہ انصاف دی توفیق دیں وہ کوئی منہ وٹ دے تے وٹ لوے گزارا ہے اے ویکینسی نہ ملی پھر گزارا نہیں بھائیو اے ویکینسیاں خالی جے اے عہدے تے رتبے خالی جے انصاف والے بنو ایک اور حدیث سنے جے نبی علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ کئیاں لوگاں لی نور دے ممبر رکھے گا کا دے ممبر نور دے ممبر ہون گے وجوہہم نورا تو انہوں عربی دا ترجمہ نہیں ہونا لیکن سبحان اللہ تو اڑے دلوں نکلنی ہے ذرا عربی سنیو فرمایا کئی اسپیشل مہمان قیامت ال دن ایسے ہون گے اللہ پاک انہاں لئی نور دے ممبر رکھے گا وجوہہم نورا وثیابہم نورا انہاں دے چہرے بھی نور دے ہون گے انہاں دے کپڑے بھی نور دے ہون گے نور و نوری معاملہ ہوئے گا تے پوچھیا جائے گا یہ کیڑے لوگ نے اے نہیں کیا جائے گا فلانے دربار تے مجاور بن کے بیٹھے رہ اے نہیں کیا جائے گا فلان گدی تے شرک دا چورن بیچ دے رہ اے نہیں کیا جائے گا جی فلان بلوگ نے فلان لوگ نے بلکہ کیا جائے گا آج جنہاں نو نور دے ممبر ملے نے آج کپڑے بھی نور دے نے چیڑے بھی نور دے نے اے او لوگ نے جیڑے آپس اندر ایک دوسرے نال پیار کر دے سن تے اللہ فرمان گے میری وجہ تو کر دے سن آپس دے اندر محبتاں کر دے سن دعوتاں کر دے سن کھانے کھلان دے سن سمندری دے باسیو آخری آیتاں سنو تے جمعہ میرا ختم جے اللہ دا واسطہ دے کے کہنا اللہ واسطے پیار کرنا سکھو ٹھٹھا نہ کریا کرو مذاق نہ کریا کرو لالچ واسطے پیار نہ کریا کرو پیار کرو کسے تانوں پتہ ہے بزرگاں دی چٹی داڑھی بھی اللہ دا نور ہے فرمایا الشیب نور المومن کڈا خوش نصیب بابا ہے جڑا سجدہ کردہ کردہ بڈھا ہو گیا ہے روزے رکھدا بڈھا ہو گیا ہے اے تے چلدا پھردا اللہ دا نور ہے انہوں ہی دبکے مارنا ہے اے دائی خون سکا دیتا ہی دے پتر تیری جوانی نیرے اندر ہے خیر جڑی گل میں دسنی چاہنا فرمایا جڑا اللہ واسطے پیار کردہ رہا ہوئے گا اللہ واسطے کھانا کھلاندہ رہا ہوئے گا اللہ واسطے محبتاں کردہ رہا ہوئے گا کپڑے بھی نور چہرہ بھی نور ممبر بھی نور اگلا ٹکڑا سنیو فرمایا اینی لہر پیر ہوئے گی انہاں نو ویکھ کے شہید بھی رشک کرنگے تے انہاں نو ویکھ کے اللہ دے نبی بھی رشک کرنگے کہنگے رتبہ تے انہاں نو ملے ہے آؤ ہن میں توانو قرآن شریف دیاں دو آیتاں سناواں ترجمہ کراں فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتہا الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ نورہم یسعی بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر فرمایا خالص توبہ کر لو شرک تو توبہ کر لو بیٹا ترجمہ سنی شرک تو توبہ مزاران دی زندگی تو توبہ کر لو بدتاں تو توبہ کر لو زنا تو توبہ کر لو سود تو توبہ کر لو توبۃ نصوحا خالص توبہ کر لو مڑ کے پھر ادھر گناہاں وال منہ نہ کرے آجے فرمایا ہوئے گا کہ قیامت دا دن ہوئے گا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ اللہ قیامت والے دن نبیاں نو بھی شرمندہ نہیں کرے گا تے نبیاں دے سچے حبداراں نو بھی شرمندہ نہیں کرے گا قیامت والے دن اللہ دے نبی شرمندے نہیں ہون گے اللہ دے نیک بندے بھی قیامت والے دن شرمندے نہیں ہون گے کی ہوئے گا نورہم یسعی بین ایدیہم وبایمانہم فرمایا جڑے ایمان والے سچے مومن ہون گے اونا دا نور اونا دے اگے بھی ہوئے گا تے اونا دا نور اونا دے سجے بھی ہوئے گا
یہ وہ لوگ سن جڑے دنیا تے آ وظیفہ پڑھتے سن. اے دو وظیفے, ایک میں قرآن چو وظیفہ دین لگا تے ایک بخاری چو دین لگا. پتر جے نہیں نہ پڑھتا تے پھر تو اندھیرے چ کھڑا ہے, پھر تو جگتا ہی مارنیاں نے تے غیبتاں ہی کرنیاں نے, پھر تو ماں باپ نو ذلیل ہی کرنا ہے تے پھر تو حرام ہی کھانا ہے, پھر تو دنیا دے اندھیریاں چ اپنی زندگی بسر کرنی ہے. فرمایا اے لوگ دنیا تے وظیفہ کیڑا پڑھتے سن, ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. کنا کوکھا وظیفہ ہے. ادھر دیکھو بھائی صاحب, ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء. یہ معنی ہے ربنا اتمم لنا نورنا. ادھر ویکھو, یا اللہ ساڈے ایمان والے دیوے دی روشنی اللہ مکمل فرما دے. اللہ ساڈا نور پورا کر کے سانو معاف فرما دے. یہ مانا ہے اللہ غیرت دا نور دے دے. ادھر ویکھو, اللہ شرافت دا نور دے دے, سنت دا نور دے دے, حدیث دا نور دے دے, صلہ رحمی دا نور دے دے, تقوی دا نور دے دے, اخلاص دا نور دے دے. ربنا اتمم لنا نورنا واغفر لنا. اللہ نور تے منگ لیا پر گندا بڑا واں, ددکار نہ دئی, جو میرے کول گناہ نے اللہ معاف کر دے تے مینوں نورو نور فرما دے. اے محبت دیاں گلاں نے. اگر اجازت دیو نا ماشاءاللہ, رات نو اٹھ کے جدوں قیام اللیل کر دیو, یا جدوں اشراق دی نماز پڑھ دیو, یا صلاۃ الضحیٰ اوابین پڑھ دیو, یا سنتا نفل دے سارے پڑھ دیو, غیر المغضوب علیہم ولا الضالین آمین. اس تو بعد نا کھلوتے رہو ہاں 15 منٹ, لے جو ہاں قیامت والے دن چ اپنے آپ نو کہ نور اگے بھی ہونا ہے تے اچھی بولو نور سجے بھی ہونا ہے, اگے بھی ہونا ہے تے سجے بھی ہونا ہے. تے اے پھر ذرا ذہن چ پورا نقشہ رکھ کے پڑھو ہاں, ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. اے زبان دا نیرا جگتاں جے, زبان دا نیرا جھوٹ جے, زبان دا نیرا بابیو گندیاں گالاں جے, تانوں اللہ دا واسطہ گندیاں گالاں نہ کڈیا کرو. زبان دا نور سچ جے, زبان دا نور ذکر جے. آ 4 دن ذرا وظیفہ تے تنہائی چ کر کے ویکھنا, ربنا اتمم لنا نورنا. اللہ دی قسم جے مینوں نماز اثر دا ڈر نہ ہوئے, میں تانوں دل کڈ کے وکھاواں, میرا دل کردا ہے میں ساری زندگی ایتھے کھلو کے پڑھدا رہواں, ربنا اتمم لنا نورنا. نیرے چ ڈب گئے, اللہ ساڈا نور مکمل کر دے. اج امت دا نور پورا ہوندا تے اسرائیلی یہودیاں نوں اے جرت نہ ہوندی. اگر اج جرت والا مومناں دا نور پیدا ہوندا تے اللہ دی قسم اسی ٹولیاں اندر تقسیم نہ ہوندے. اللہ معاف کر دے, تو ہر شے تے قادر قدیر ہے. اے نبی علیہ السلام نے فرمایا اے دنیا تے لوگ پڑھ دے رہے ہون گے یا قیامت والے دن وظیفہ پڑھن گے. دعا میں کرنا آمین کہ وہ اللہ سانو دنیا تے بھی تے آخرت والے دن بھی وظیفہ پڑھن دی توفیق عطا فرما. انشاءاللہ پڑھو گے نا, انشاءاللہ یاد کرو گے نا انشاءاللہ. اچھا ایک وظیفہ ہوندا صحیح البخاری اندر. جیڑا بندہ ہوندے نا, شیخ صاحب میں ڈپریشن دا مریض ہاں, شیخ جی گھڑی چ توڑا تے گھڑی چ ماشا, عجیب جی زندگی اندر نا کشمکش ہے, نور نہیں, سرور نہیں, روحانی خوشی نہیں. نبی علیہ السلام مسجد جان لگے دعا پڑھ دے یا نماز دے وچ دعا پڑھ دے, اے دعا یاد کر لا, 10 چیزاں نبی پاک مانگ دے. کیڑیاں؟ ویسے حدیث تے لمبی ہے لیکن میں تواڈے سامنے صرف بخاری مسلم چو لے کے پڑھن لگا. نبی علیہ السلام جدوں بھی مسجد جاندے دعا پڑھ دے, نماز اندر دعا پڑھ دے, تہجد ویلے دعا پڑھ دے. کیڑے؟ اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وَجَعَلْ لِي نُورًا. رانا صاحب جس نبی پاک دے دل تے کدی گناہ دا خیال تک بھی نہیں آیا, وہ آندا اللہ دل بھی نور نہ پر, اکھاں بھی نور نہ پر, کن بھی نور نہ پر, سجے نور, کھبے نور, اتے نور,
تھلے نور اگے نور پچھے نور وجعلی نورا اللہ جتھے پیر پاواں جتھے بول بولاں نورو نور فرما دے اچھا جس نبی علیہ الصلوۃ والسلام نور آدم تو لے کے اج تک رب نے کسے نو عطا ہی نہیں کیتا وہ ہر نماز ویلے رب کو نور منگدا پھردا ہے تینوں اس نبی دا وظیفہ بھی چیتے کوئی نہیں تینوں اس نبی دی دعا بھی چیتے کوئی نہیں تینوں اس نور دا خیال تک بھی کوئی نہیں بیٹا جس دل چ نور ہوے اس دل چ شہوت تے زنا دے چھٹے نہیں ہوندے جس اکھ چ نور ہوے نا او پھر حیا سوز فوٹوز نہیں ویندا اور جس کن چ نور ہوے نا او جڑا بندہ غیبت کرے نا او دی طبیعت پریشان ہو جاندی ہے او اچھی بولو جہدیاں کناں چ نور ہوے غیبت سندا اچھی بولو گانے سندا اگے نور ہووے پچھے نور ہووے اتے نور ہووے تھلے نور ہووے تے اللہ پاک فرمانے جملہ میں دے چلاں ذرا توجہ رکھیو جڑا بندہ 4 دن ٹیکیا دعا پڑھدا ہے نا اللہ فرماندے نے جنت جان تو پہلے جنت دی خوشبو دی پہلی قسط اسی اونوں دنیا تے عطا فرما دے ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير اللهم اجعل في قلبي نورا وفي بصري نورا وفي سمعي نورا وعن يميني نورا وعن يساري نورا وفوقي نورا وتحتي نورا وامامي نورا وخلفي نورا واجعل لي نورا اے دو وظیفے میں سمندری دے اندر دے چلاں اے دے بینر بناؤ سٹیکر لگاؤ انہاں نو اپنیاں دیواراں تے لکھو دکاناں تے لکھو دلاں تے رکھو تنہائی اندر پڑھو ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر ایک قیام اندر پڑھنا ہے تے اللہم اجعل فی قلبی نورا سجدے اندر پڑھنا ہے اللہ تیری زندگی دے سارے نیرے ختم فرما کے تیری زندگی نو اللہ نور و نور فرما دے گا اچھا گل سنو اسی کدی غور ہی نہیں کیتا کہ نور ہے کی ہے پلاٹ رب کو منگ کے لینا ہے اولاد رب کو منگ کے لینا ہے تے کی سمجھنا ہے نور ایمان اللہ پاک نے تینوں چپ کر کے پھڑا دینا ہے اے نور منگیا اگر نبی پاک منگ دے رہے سنو سورۃ الحدید دیاں 2 آیتاں تے نماز کھڑی کریے فرمایا یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم بشراکم اليوم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ذالک الفوز العظیم فرمایا یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم مینوں تے انج لگدا جے میں قیامت والا دن آ گیا تے اسی اوتھے ٹر گئے ہاں فرمایا تسی ویکھو گے ایمان والے مرداں نوں ویکھو گے ایمان والیاں عورتاں نوں بڑے بڑے کٹھن مرحلے زندگی چاہے پر انہاں دا ایمان نہیں ڈولیا انہاں نے شرک نو منہ نہیں ماریا انہاں نے حرام نو منہ نہیں ماریا اور نہ کیا رب دے وعدے سچے نے فرمایا یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم اللہ فرماندے نے ایمان والے بندے تے ایمان والیاں عورتاں انہاں دے اگے بھی نور ہوئے گا انہاں دے سجے بھی نور ہوئے گا تے فرشتے پتہ کی کہن گے بشراکم اليوم آج دے دن تو آڈے لئی بشارتاں ہی بشارت اے انتظار اندر ہی زندگی بسر کر رہا ہے ادھر ویکھ بیٹا کنا جینا ہی 60 سال 80 سال صدیاں جینا ہی کہ گناہ نہ اتنا پیار کرنے حرام نہ اتنا پیار کرنے ظلم نال پیار کرنے تینوں کسے مولوی مسئلہ نہیں دسیا کہ الظلم و ظلمات یوم القیامہ فرمایا جیڑا بندہ دنیا تے ظلم کرتا رہا ہوئے گا کل قیامت والے دن اندھیریاں دی اندر گٹو ڈٹا ٹوپ اندھیریاں دی دل دل دی اندر ہوئے گا